على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وأصحابه الأتقياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذ قلنا لك إن ربك أحاط بالناس وما جعلنا الرؤيا التي أريناك إلا فتنة للناس والشجرة الملعونة في القرآن الآية سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔ نبی پاک حضرت محمد مصطفیٰ احمد مجتبہ صلی اللہ علیہ وسلم دا معراج دا معجزہ، معراج دا واقعہ، اس دے متعلق رمضان المبارک تو پہلے کچھ جمعہ دے بیانات دے ہوتے مختصراً عرض کیتا ہے کہ آپ صلی اللہ علیہ وسلم نے مسجد حرام تو مسجد اقصی تک سیر فرمائی، مسجد اقصی دے اندر نبیاں نو امامت کرائی اور اس تو بعد 7 آسمانہ دی سیر کی تھی۔ آسمانہ دی سیر دے دوران مختلف نبیاں دے نال ملاقاتاں ہوئیاں اور اتھے جڑے حالات واقعات پیش آئے تورے سامنے بیان کیتے ہن۔ درمیان دے اندر رمضان المبارک دا مہینہ شروع ہو گیا، اس مناسبت نال معراج دے واقعے نو روک کے رمضان المبارک دے متعلق مسائل وغیرہ بیان کیتے ہن۔ آج دوبارہ تورے سامنے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی معراج والا واقعہ کہ 7 آسمانہ تے پہنچ کے آپ صلی اللہ علیہ وسلم نو اللہ رب العزت نے جنت دے کچھ مناظر دکھوائے اور جہنم دے عذاباں دا بھی کچھ منظر اور مشاہدہ کروایا کہ جیرے اللہ دے نافرمان لوگ ہیں انہاں دیاں نافرمانیاں دے کیرے کیرے عذاب ڈھیمنے ہیں مرن تو بعد۔ اللہ پاک نے مختلف عذاب دکھوائے نبی علیہ السلام نو، کیونکہ انسان جیرلے کینو سزا تھیندی ہوئی دیکھ دے کہ فلانے بندے اے غلطی کیتی آئی تے اس نو اے سزا ملدی پئیے، سزا ملدی دیکھ کے تے بندہ وقت اس غلطی تو رک ویندا ہے کہ میں اس تو رک ونجا نہیں تا جن اس نو مار پئی ڈھیندی آئی ان یار مینو بھی مار ڈھی سی۔ ایک انسان دی فطرت ہے، بعض دفعہ انسان نو پتہ بھی ہوندا ہے برائی دا فلانی شے بری ہے لیکن اس تو باز نہیں آندا، جیلے اپنی اکھیاں نال کینو کٹیندا دے دے فلانے بندے حرکت کیتی ہے تے کٹیندا پہ آئی، اگر میں بھی یہ جا کام کیتا مینو بھی کوٹ پومنی ہے، ہن او بندہ وات اس برائی تو راہ ویندا ہے، رک ویندا ہے۔ ان یار اللہ پاک دیاں نافرمانیاں کرن نال اللہ نے سزا دیونی ہے مرن تو بعد، او ہن اساں آپ نہ دیکھ سکدے اپنی دنیا والی اکھ نال، کیونکہ مرن تو بعد ہر بندے دی روح اپنے مقام تے پہنچ گئی، اس نو اپنی سزاواں ملنیاں، ہر بندے دی روح اپنے مقام تے پہنچ گئی، اس نو انعامات ملنے۔ اساں دنیا دے اندر راہ کے دنیا دی اکھ نال او مناظر نہ دیکھ سکدے کہ فلانا بندہ یہ گناہ دا کام کریندا آئی اس نو دیکھن کہ تھیندا پہ اس نال کیڑی سزا پہ دیندی ہے، اساں دیکھ نہ سکدے۔ لیکن اللہ پاک نے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نو کچھ مناظر دکھوائے،
تاکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم او منظر دیکھ کے اپنی امت نو ون کے دسین اور امت دے لوگ انہاں مناظر نو ذہن چ رکھ کے تے وقت انہاں برائیاں تو باز آ ونجن رک کے رہن۔ تے اسے واسطے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نو جہنم دے عذاباں دے اور سزاواں دے کچھ مناظر بھی دکھائے گئے، جنت دے بھی کچھ مناظر دکھائے گئے۔ اسی طرح آپ صلی اللہ علیہ وسلم جس وقت معراج دے سفر تے ویندے پئے ہن، راستے تے نبیاں دے نال ملاقاتاں ہوئیاں، ان یار فرشتاں دے نال بھی ملاقاتاں ہوندیاں گئیاں، اور فرشتاں دے نال جڑیاں ملاقاتاں ہوئیاں، حدیث پاک دے اندر آندا ہے کہ نبی علیہ الصلوۃ والسلام نو فرشتاں دی ہر جماعت نے پچھنا لواؤن دا حکم دیتا۔ پچھنا اے ایک علاج دا طریقہ ہے، یونانی طب دا طریقہ ہے علاج دا۔ جسم دے اندر کتھائیں بھی کوئی تکلیف ہے، درد ہے، تو اتھوں نے اپنے او دیسی طریقہ نال گندا خون کڈھینے انچا کہ جیلے جسم دے وچ گندا خون، گندے مادے جمع تھیندے وقت اتھوں تکلیف شروع تھی ویندی ہے۔ او وقت گندا خون کڈھینے ان جسم دے مخصوص مقامات ہیں، مخصوص جوڑ ہیں جسم دے جتھوں نے گندا خون کڈھا ویندا ہے، اس نال انسان دے جسم وچوں گندا خون نکل ویندا ہے، صاف ستھرا خون بچ ویندا ہے، انسان بیماریاں تو کافی حد تک بچا رہندا ہے، کیونکہ جسم میں جیلے گندی شے تے گندا خون رہا کونا، جسم صاف تھی گیا۔ آپ صلی اللہ علیہ وسلم دے دور وچ بھی اے طریقہ علاج بڑا مشہور ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم بھی باقاعدہ پچھنے لویندے ہونے ہیں۔ آپ علیہ الصلوۃ والسلام دا معمول ہے ہر مہینے چند دی 17، 19 اور 21 انہاں تاریخاں نو آپ علیہ الصلوۃ والسلام پچھنا لویندے ہیں، یعنی گندا خون کڈھویندے ہوندے ہیں جسم دے وچوں۔ اور صحابہ کرام دا بھی بتے معمول ہے۔ اور اس دور دے اندر ہن تا چونکہ انگریزی طریقے علاج آ گئے، صرف ٹیکا، کیپسول تے گولی، اس تو علاوہ تا سانو کہیں شاید پتہ ہی کونی رہا ہو۔ کوئی بیماری ہوئے تا بس اس دا ہر بئی ہے کہ ٹیکا لوا رہے ہو، کوئی بیماری ہے تو اس دا علاج کیپسول گھن چھوڑو، پا تے ادھا کلو گولیاں تے کیپسولاں دا ایک ٹائم دا گھن چھوڑو، اے جی علاج پہ تھیندے۔ صرف اساں سمجھ گئے یہ طریقہ علاج ہے، اور بھی طریقے علاج ہیں بہت سارے، انہاں دے وچ پچھنے دا بھی ہے، تو اے بھی طریقہ علاج ہے۔ اور آپ صلی اللہ علیہ وسلم نو فرشتاں دی جیڑی جماعت بھی ملی، انہاں آپ علیہ السلام نو اسے پچھنے لواؤن دا حکم دیتا۔ چنانچہ حدیث پاک دے الفاظ ہیں، آپ صلی اللہ علیہ وسلم دا فرمان، ما مررت لیلۃ اسری بی بملئ، معراج دی رات آپ علیہ السلام نے فرمایا جس فرشتہ دی جماعت دے کولوں بھی میرا گزر ہوئے، فرشتہ دی جس جماعت دے کولوں بھی میں لنگھا، الا قالو یا محمد مر امتک بالحجامہ، فرشتہ دی ہر جماعت نے مینوں یہ گل آکھی، اے محمد اپنی امت نو پچھنے لواؤن دا حکم دیویں۔ تو اس تو معلوم تھیندا ہے کہ پچھنے لواونا، گندا خون کڈھاونا، اے بھی بڑی اہمیت رکھیندا ہے، بڑی اہمیت اس دی۔ نبی علیہ الصلوۃ والسلام دا بھی معمول ہے، تو ایک سنت عمل بھی گویا بن گیا۔ پہلے دور وچ کوئی لوگ منہ دے نال چھک کے گندا خون کڈھیندے ہیں، کوئی کیرے طریقے نال، کوئی کیرے حربے نال۔ اج کل جدید دور ہے تو اس واسطے جدید آلات بھی آ گئے، تو اے پچھنے لواؤن دا حکم دیتا گیا، فرشتہ نے بار بار تلقین کی تھی۔ اسی طرح آپ صلی اللہ علیہ وسلم دی ملاقات جہنم دے نگران فرشتے دے نال بھی ہوئی۔ جہنم دا نگران فرشتہ مالک، اور وہ کتنا خوفناک فرشتہ ہے، کتنی خوفناک اس دی شکل و صورت ہے۔ حدیث پاک دے اندر خود نبی علیہ الصلوۃ والسلام نے اس دی خوفناکی نو بیان فرمایا۔ آپ صلی اللہ علیہ وسلم دا فرمان، فَأَتَيْنَا عَلَى رَجُلٍ كَرِيهِ الْمَرْآةِ، آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا اساں ایک ایسے فرد دے کول پہنچے جیڑا بہت خطرناک شکل و صورت دا مالک ہے، بڑی بھیڑی شکل و صورت اس دی، کا اکرہ ما انت رائن رجلا مرآ،
آپ علیہ السلام نے فرمایا دنیا دے اندر تے کوئی بھی بندہ اگر خوفناک شکل و صورت دا ڈٹھا ہوئے، کوئی بھی خطرناک شکل و صورت دا بندہ، انہاں سارا دے نالوں بھیڑی ترین تے خطرناک شکل و صورت اس دی، آپ علیہ السلام نے فرمایا او جہنم داروغا مالکی بڑی خطرناک شکل و صورت، اور اس دے نال آپ صلی اللہ علیہ وسلم دی ملاقات ہوئی تے ملاقات دی کچھ حالت نبی علیہ السلام نے بیان فرمائی۔ حدیث پاک دے الفاظ، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت جبرائیل علیہ السلام نو فرمایا، اے جبرائیل مالی، اے میرے نال کے واقعہ پیش آیا ہے، لم آتے اہل سمائن، میں آسمان دی سیر نو آیا، آسمانہ دی جیری مخلوق دے نال بھی میری ملاقات ہوئی ہے، جیرے فرشتے دے نال بھی ملاقات ہوئی، نبیاں دے نال میری ملاقات ہوئی، جن دے نال بھی ملاقات ہوئی ہے، الا رحبو بی وضحکو لی، انہاں سارا نے میرا استقبال کیتا ہے، مینوں خوش آمدید آکھے، وضحکو لی، اور میرے سامنے ہس کے مینوں ملن، جیرا بھی مینوں ملدا رہے ہے مینوں ہس کے ملدا رہے ہے، غیر رجل واحد، سوائے ایک فرد دے، سارے مینوں ہس کے ملن لیکن سوائے ایک فرد دے، فسلمت علیہ فرد علیہ السلام، کہ میں اس دے نال ملاقات کیتی ہے، میں اس نو سلام کیتا ہے، اس مینوں سلام دا جواب بھی دیتا ہے، ورحب بی، اور میرا استقبال کرے ہویا مینوں خوش آمدید بھی آکھے اس نے، لیکن ولم یضحک لی، میرے سامنے او ہسا کوئی نہیں، مینوں مسکرا کے تے ہس کے نہیں ملا، موڈ دے نال میرے نال اس ملاقات کی تھی۔ جنہیں ایک بندہ کہنوں ملے، سلام بھی کرے، سلام دا جواب بھی دے وے، کیال خیری کرے، لیکن منہ تے ذرا جے بھی مسکراہٹ نہ ہوئے، منہ بنا کے موڈ دے وچ ملے، تو بندہ بھی سوچن لگ ویندا ہے بھائی میں اس دا کیڑا گناہ کیتا ہے، میرے نالوں کوئی نہیں ملدا پیا، منہ بنا کے خیر تے ہے، کیڑی کوئی اس دی میرے نال دشمنی ہے۔ تو نبی علیہ السلام نے بھی یہ پوچھا کہ وَلَمْ يَضْحَكْ لِي، اس دے نال میری دعا سلام بھی ہوئی ہے، استقبال بھی ہویا ہے، خوش آمدید بھی آکھے، لیکن میرے سامنے وہ بندہ ہسا کوئی نہیں، مسکرایا کوئی نہیں میرے سامنے، کیونکہ آپ صلی اللہ علیہ وسلم دی سنت اور نیکی دا عمل کہ کوئی مسلمان دوجے بندے نو ملے تو مسکرا کے ملے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا تحتقرن من المعروف شیئا، کسی بھی نیکی دے عمل نو، کسی بھی نیکی دے کم نو حقیر نہیں سمجھنا، گھٹیا نہیں سمجھنا، باویں کوئی بھی نیکی دا عمل ہوئے، ولو ان تلقا اخاک بوجہ طلق، نبی علیہ السلام نے فرمایا بھاویں تو اپنے بھرانو خندہ پیشانی دے نال ملے، بھاویں تو اپنے بھرانو ہس کے اور مسکرا کے ملاقات کریں، اے بھی نیکی دا کم ہے، اس نیکی دے کم نو بھی گھٹیا نہیں سمجھنا۔ تا آپس دے اندر بندہ ملاقات کرے، تا ہس کے ملاقات کرے، مسکرا کے بندہ ملے، منہ بنایا یا نہ ہوئے، منہ پھلا کے نہ ملے، ولا تسعر خدک للناس، لوگاں دے سامنے منہ پھلا کے نہیں راونا۔ آپ علیہ السلام نے فرمایا کہ وجہ کہ میں سارا دے نال ملاقات کیتی ہے، سارا مینوں خوش آمدید آکھے، استقبال کیتا ہے، مسکرا کے ملن، لیکن ایک فرد دے نال ملاقات ہوئی ہے، مسکرایا کو نہیں، اے جبرائیل ایک معاملہ ہے۔ حضرت جبرائیل علیہ السلام نے فرمایا یا محمد ذاک مالک خازن جہنم، اے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، او جڑا بندہ جس دے نال تساں ملاقات دی گل پہ کریں دیو، او مالک نا دا فرشتہ ہے جڑا جہنم دا نگران تے داروغہ فرشتہ ہے۔ لم یضحک منذ خلق،
جداں تو اس نو پیدا کیتا گیا ہے اس دے ہاڑے تو چاہ کے اج تک اس دے منہ تے کدیں ہاسا نہیں آیا، اس دے چہرے تے کدیں مسکراہٹ نہیں آئی، اس دی فطرت دے اندر بھی مسکراونا کوئی نہیں، اس دی فطرت دے اندر بھی ہاسا کوئی نہیں۔ اور حضرت جبرائیل علیہ السلام نے فرمایا وَلَوْ ضَحِكَ إِلَىٰ أَحَدٍ لَضَحِكَ إِلَيْكَ، اور اے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اگر اس مالک نہ دے جہنم دے نگران فرشتے ہسنا ہوندا، کسی دے سامنے مسکراونا ہوندا تا تواڈے سامنے ضرور ہسا ہویا، تواڈے سامنے ضرور مسکرایا ہویا، لیکن جیلے تواڈے سامنے بھی توانو بھی ہس کے نہیں ملا، کسی دے سامنے بھی وہ مسکراونا کوئی نہیں، کسی دے سامنے بھی اس ہسنا کوئی نہیں۔ تو ایک تا شکل خوفناک خطرناک اور وقت چہرے تے کی رہی مسکراہٹ ہی اس دے نہیں آمنی، غصہ، کیونکہ جہنم اللہ دے غضب والی جگہ ہے، اور وقت جہنم دے نال جیڑی شے منسوب ہے اللہ دے غضب والی منسوب شے ہے، اتھے نے وقت ہاسے تے مسکراہٹاں کونے اتھے نے غصے ہونے، خوفناکیاں اور خطرناکیاں ہونیاں۔ اسی طرح آپ صلی اللہ علیہ وسلم نو مختلف نافرمان لوگاں دے عذاب دے مناظر دکھوائے گئے کہ جڑے لوگ اللہ دیاں نافرمانیاں کرن والے گناہگار لوگ مرن تو بعد انہاں دے کے حالات ہونے ہیں۔ چنانچہ جڑے حرام خور لوگ ہیں، حرام کھاون والے لوگ، انہاں دا عذاب دا منظر دکھوایا گیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نو۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا فَمَضِيتُ هُنَيْهَةً، تھوڑا جتنا میں آگے چلا، فَإِذَا أَنَا بِإِخْوَانَةٍ، میں پہنچ گیا کچھ دسترخانہ دے کول، دسترخان لگے پین، علیہ لحم مشرح، انہاں دسترخانہ دے اتے بھنا یا گوشت چھوٹے چھوٹے ٹکڑے کر کے مزیدار قسم دا لذیذ قسم دا تازہ گوشت بھنا یا لگا پہ ہے، دسترخوان لگی ہوئیں تے اتے مزیدار قسم دے گوشت دیاں چھوٹیاں چھوٹیاں بوٹیاں بن کے بھن کے تے او گوشت لگوئے ہے، لیس یقربھا احد، لیکن انہاں دسترخانہ دے نیڑے کوئی ایک بندہ بھی کوئی نہیں ودا۔ فَإِذَا أَنَا بِإِخْوَانَةٍ أُخْرَى، تے نال ہی کچھ دوجے دسترخوان بھی لگے ہوئے علیہ لحم، انہاں دسترخانہ دے اتے بھی ماس لگا پہ ہے، لیکن قد ارواح و انتنا، وہ بالکل سڑویا تے خراب قسم دا ماس، انتہائی قسم دا بدبودار قسم دا ماس، گندا سڑویا تے بدبودار قسم دا ماس لگویا، ایک پاسے دسترخوان عمدہ قسم دا گوشت بھنا ہویا چھوٹی چھوٹی بوٹی بنی ہوئی لگا پہ ہے، دوجے پاسے دسترخوان گندا سڑا ہویا بدبودار گوشت لگا پہ ہے، اندہا اناسن، تے اسے دے کول لوگ موجود ہیں، جرا گندا سڑا ہویا ماس ہے اس دے کول لوگ موجود، یاکلون منہا، تے اسے ماس دے وچوں لوگ کھون تے لگے پین، چنگے ماس نو چھوڑ کے گندے سڑے ہوئے بدبودار ماس نو کھاندے پین۔ میں حیران ہو کے پوچھا قلتو یا جبریل من ہاؤلا، اے جبرائیل اے بندے کون ہیں، اے کے ماجرا پہ ہوندہ ہے، اتنا لذیذ قسم دا گوشت چھوڑ کے تے اتنا گندا سڑا ہویا بدبودار ماس پہ کھانے، اے کیرے لوگ ہیں۔ آپ صلی اللہ علیہ وسلم پوچھا جبرائیل علیہ السلام کو، کیونکہ آپ علیہ السلام نو خود پتہ کو نہیں کہ ایک کے معاملہ پہ ہوندہ ہے، معلوم ہویا نبی پاک صلی اللہ علیہ وسلم عالم الغیب کوئی نہ، جیرا عالم الغیب ہوئے اس نو کائنات دی ہر چیز دا پتہ ہوندہ ہے، پوچھن دی لوڑ ہی نہیں ہوندی، اللہ عالم الغیب ہے، اللہ نو کائنات دے ہر ذرے دا علم ہے، لیکن نبی علیہ السلام نو پتہ کو نہیں کہ یہ بندے کون ہیں، انہاں دے نال کے معاملہ پہ ہوندہ ہے تے کیوں پہ ہوندہ ہے۔ قلتو یا جبریل من ہاؤلا، میں پوچھا اے جبرائیل اے بندے کون ہیں،
کہ پیا ہوندا انہاں دے نال معاملہ۔ حضرت جبرائیل علیہ السلام نے فرمایا ہؤلاء من امتک یاخذون الحرام ویترکون الحلال، اے تواڈی امت دے او لوگ ان جڑے حرام نو اختیار کریں تے حلال نو چھوڑ دیں، حلال کم نو، حلال خوراک نو، حلال غذا نو چھوڑ دیں تے حرام غذا کھانے، حرام لقمے اپنے پیٹ دے اندر کھڑے دیں۔ اے انہاں دی سزا ہے کہ جہنم دے عذاب وکھرے پہ مل دن، جہنم دی بھا دا سیک تے ساڑ وکھرا تے نالے گندے بدبودار گوشت بھی انہوں کھلوائے ویندے پین کہ دنیا تے اللہ دا عمدہ قسم دا حلال دا رزق بھی تواڈے نصیب چاہیے، لیکن تساں اس نو اختیار نہیں کیتا، گندا حرام والا بدبودار کھانا تساں کھاندے رہے ہو، گندا حرام دا لقمہ کھاندے رہے ہو، اس دی سزا یہ ہے جو گندے سڑے بدبودار گوشت نو کھاندے رہو۔ تو حرام نو کھاؤن والے لوگاں دا انجام، حرام صرف کتا یا کھرکا یا سور نہیں کہ صرف یہی حرام ہیں، اساں دیاں کہ وہ فلانے جیرن چوہے کھانے، سپ کھانے، سور کھانے، حرام کھاؤن والے انہاں دے تے آفتاں پیاں آندیاں حرام کھاؤن دی وجہ تو، او تا کہ شریعت نو منے دے جو نین، او تا اسلام نو منے دے جو نین، انہاں دے نزدیک تا حرام حلال دا تصور ہی کوئی نہیں۔ اسارے نزدیک جو تصور ہے حرام تے حلال دا، اسارے کول جو دستور ہے موجود شریعت والا کیری شے حرام ہے کیری شے حلال ہے، اساں کتنا حرام تے حلال دا فرق کریں دیا۔ ٹھیک ہے اساں کتا نہ کھاندے، سور نہ کھاندے، کھرکا نہ کھاندے، لیکن جیرے کھانے تو شریعت نے منع کر دیتا ہے وہ حرام دا کھانا جیرا کھانے ہیں وہ سور تے کتے نال ود کے حرام ہوندا ہے۔ او جیرے سور تے کتے کھاندے پین انہاں دے نزدیک تا حرام حلال دی تمیز ہی کوئی نہیں، اسارے نزدیک جو تمیز موجود ہے تے وت بھی کھاواں اسے شے نو تو انہاں نالوں زیادہ حرام کھاؤن والے اساں بننے ہاں۔ شریعت نے منع کیتا ہے جہڑیاں چیزاں تو، شریعت نے منع کیتا ہے کوئی بندہ فوت ہو گیا اس دے گھر ترائے دیہاڑے تک روٹی نہ کھاؤ، اپنے گھروں کھاؤ، کتنا عمل کریں دیا، حرام ہے، کون بچدا ہے؟ بھاویں مرغی پکی پئی ہوے، بھاویں بکری ہوے، بھاویں گاں پکی پئی ہوے، حلال دیے لیکن شریعت کے خلاف ہے وہ بھی حرام ہے۔ کل 40ویں شریعت نے منع کیتے، 11ویں غیر اللہ دی نظر نیاز میلاداں انہاں دے کھانا تو شریعت نے منع کیتا ہے، بھاویں بکرا پکا پیا ہوے تے بھاویں گاں پکی پئی ہوے، جیلے شریعت نے منع کیتا ہے حرام کر دیتا ہے شریعت نے، اور اساں کھواں تے اساں کہاں اساں کو کتا تا نہیں کھادا، حلال شے کھا دی اسے، بسم اللہ ہی پڑھا گیا تے حلال کھا دی اسے، انہاں واسطے تا دستور جو کوئی نہیں حلال حرام دا، انہاں واسطے فرق جو کوئی نہیں حلال حرام دا، سارے واسطے جو ہے اساں کتنا فرق پہ کریں دیاں۔ چوری دی بجلی نال پمپ چلا کے پانی پیندے پیاں تا کیا وہ پانی سارے واسطے حلال ہے؟ چوری دی بجلی نال پانی استعمال کر کے اس نال وضو پہ کریں دیاں، کیا اساں حلال پہ استعمال کریں دیاں؟ چوری دا پانی اپنی فصلاں نو لا کے تے وہ فصلاں کھاندے پیاں، کیا یہ حلال نہ سارے واسطے؟ سود دے قرضے گھن کے تے کاروبار کرنا، سود دے قرضے گھن کے تے زراعت تے کاشتکاری کرنا، کیا وہ سارے واسطے حلال ہے؟ صرف کتا اور خنزیر حرام نہیں، یہ چیزاں بھی حرام ہیں، باویں ظاہری طور تے حلال پہ لگ دیاں لیکن جلے طریقہ حرام دا آ گیا تو حرام بن ویندیاں۔ اور جیرا حرام کھاندا ہے کتنی سخت وعید، کیونکہ اللہ پاک نے ہر انسان دا رزق لکھ دیتا ہے، دنیا تے رزق انسان نو ملنا ہے جیرا لکھا گیا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا جن انسان نو موت لبھیندی ہے انہاں رزق بھی انسان نو لبھیندا ہے، رزق انسان نو توڑ تک پہنچ کے آندا ہے۔ یہ حکومت انسان دی مرضی ہے جو حلال طریقے نال کھاوے تے بھاویں حرام طریقے نال کھاوے، ملنا ہے رزق کو، حرام نال کھاسی تا ملسی ہوا رزق جرا لکھا پیا آئی، حلال نال کھاسی ہوا رزق جرا لکھا پیا آئی ملسی، لیکن فرق ہے جو حلال نال کھاسی تو ستھرا کھاسی،
وبال اور سزا تو عذاب تو بچ ویسی تے حرام نال کھاسی تو وہ گند پیا کھاندا ہے اور وہ وبال دا اور عذاب دا ذریعہ بھی پیا بندا ہے۔ تو آپ صلی اللہ علیہ وسلم نو اے منظر ایک دکھوایا گیا حرام کھانا لاندا۔ اسی طرح آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ثم مزید ہنیہتن، اس تو بعد تھوڑا جیا وقت میں اگو تے ٹردا، جنہیں میں اگو تے ٹراں فَإِذَا أَنَا بِأَقْوَامٍ، کچھ لوگاں دے کول میں پہنچا مشافرہم کا مشافر الابل، جنہیں اٹھاں دے تھنوں نن انیار انہاں دے تھن موٹے موٹے تھن، اتلا تھن سج کے اتو تک چایا کھلوتا ہے، تلواں تھن سج کے تلے تک آیا کھلوتا ہے، سجوے تھن اٹھاں دی طرح فتفتح افواہہم، زوری زور تے انہاں دے منہاں نب کے کھولا ویندا پیا ہے، منہ پٹ کے فیلقمون من ذالک الجمر، جہنم دے انگارے انہاں دے منہاں دے وچ پائے ویندے پین، جہنم دے انگارے انہاں نوں کھلوائے ویندے پین زوری زور تے، منہ دے وچ انگارا ویندا ہے، ثم یخرج من اسفالہم، تے تلو انگارے نکل دے ویندن، جہنم دا انگارا منہ دے وچ ویندا ہے، تلو نکل ویندا ہے، تو او انگارا جیلے جہنم دا نکلنا ہے، خالی انگارا نہیں نکلنا، سارا کچھ اندر دا سال کے تے گال کے نکلنا ہے، کیونکہ قرآن وچ بھی آندا ہے کہ جیلے جہنمی جہنم وچ ویسن منگسن پانی کون ہو سی، انہاں نوں جہنمیاں دے گندے خون اور پیپ پلوائی ویسی، اور او بھی گرم کھول دی ہوئی، منہ چ ویسی، اندروں سارے آندراں پیٹا گوٹا سارا گال کے تے نکلی ویسی، وات دوبارہ انیار انہاں دی آندراں سے سدھی تھی ویسی، وات انیار بار بار، فیلقمون من ذالک الجمر، جہنم دی بھا دے انگارے انہاں دے منہ دے وچ پائے ویندے پین، انہاں نوں کھلوائے ویندے پین، ثم یخرج من اسفالہم، تے تلو انگارے نکل دے ویندن، فسمعتہم یزجون الی اللہ عز وجل، میں انہاں نوں سنا اللہ دے اگوں فریاداں کریں دے کھلوتے ہیں، آہو زاریاں پہ کریں دے اللہ دے اگوں، میں حیران ہو گیا، میں پوچھا اے جبرائیل من ہاؤلا، اے بندے کون ہیں، انہاں نوں ایک رازا پہ مل ہے، حضرت جبرائیل علیہ السلام نے دسا ہاؤلاء من امتک الذین یاکلون اموال الیتامی ظلما، اے اللہ دے پیغمبر اے تواڈی امت دے او لوگ ہیں جڑے یتیماں دا مال نہ حق طور تے کھانے ہیں، یتیماں دا مال کھون والے لوگ، انما یاکلون فی بطونہم نارا وسیصلون سعیرا، اے جہنم دے انگارے پہ کھاندے ہوندے ہیں دنیا دے اندر، یتیم دا مال جڑا اپنے ڈھڑ دے وچ پیندے پیان، اے حقیقت دے اندر جہنم دے انگاراں دے نال ڈھڑ نوں پہ بھریندے ہیں، تے ان قریب انہاں نوں جہنم دے وچ سڑ گتا ویننا ہے، اے انہاں نوں پئی سزا ملدی ہے یتیماں دا مال کھون دی، منہ دے وچ جہنم دے انگارے پائے ویندے پین تے انگارے تلو نکل دے ویندن۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا مینوں جبرائیل علیہ السلام نے دسا یتیماں دا مال کھاون والا دی یہ سزا ہے، مرن تو بعد یہ سزا انہاں نوں ملدی رہنی ہے۔ تے یتیم دا مال کھاون دا انجام، یتیم دا مال کھاونا ایک تے ہے کہ یتیم بچہ ہے اس دے مال تے قبضہ کوئی کر گیا اس نوں کھا گیا، اے بھی یتیم دا مال کھاونا ہے۔ اسی طرح یتیم دا مال کھاونا اے بھی آندا ہے یتیم دے مال کھاونے کہ والد فوت تھی گیا ہے اور وہ بندہ اپنے پیچھے چھوٹی اولاد چھوڑ گیا ہے، دھیاں پتر اس دے چھوٹے یتیم، ہن پیو جیڑا مر گیا اس دی وراثت دے وچ چھوٹے بچوں دا حصہ ہے، والد دی وراثت دا جتنا فوت تھی ہے اور مال موجود ہے، زمین جائیداد کپڑے جتی پیسہ سارے دا سارا او یتیم بچوں دی جیڑا وراثت وچ آسی، یتیم بچوں دے کولوں کسی طریقے نال اس دے وچوں ایک وال برابر بھی کوئی شے گھننا جائز کونی، جتنے تک وہ یتیم بچہ عاقل بالغ سمجھدار نہیں تھیندا اتنے تک اس دے کولوں کوئی شے بندہ نہیں گھن سکدا، بھئی تو مینوں دے چا تے بندہ آ کے اس آپ مینوں دتی ہے چا، فلانے میرے بھتریجے مینوں دتی ہے چا یہ شے، میں اس کولوں منگی آئی اس مینوں دتی ہے چا، تے انہیں اس دا اختیار نہیں چلتا جتنے تک وہ بالغ نہ تھی سی، اتنے تک اس دی ملکیت چے،
ہن بندہ فوت تھی گیا، اس دی اولاد یتیم چھوٹی اولاد تے وقت اس دے گھراں دے وچ اسے دے پیساں دے وچوں دیگاں پکدیاں پیاں، ختم دے نام تے لوگاں نوں کھلوایا ویندا پیا، کلاں دے نام تے کھلوایا ویندا پیا، کہن لے کیڑے نام تے، حالانکہ او بندہ فوت تھی ہے، اس دی وراثت دے وچوں بچیاں دا حصہ آئی، اور اے جڑا مال ویندا پیا بچیاں دے حصے چوں تے ویندا پیا، یتیم دے مال دے وچوں تے ویندا پیا۔ علماء کرام نے لکھا ہے اے بھی یتیم دا مال کھاؤن والا گناہ پہ ملدا ہے۔ اگر کوئی بندہ فوت تھیا تو دے چھوٹے بچے موجود ہیں تے ہن اے انہاں مختلف طریقہ نال لوگاں نوں کھلوایا ویندا پیا ہے، بچے کتے ہاں نہ کر سکدے، انہاں دا اختیار ہی کوئی نہیں، انہاں نوں پورا مال انہاں دے بالغ تھون تک پہنچاونا ضروری ہے وہ رساں نوں، اے بھی یتیماں دا مال کھانا ویندا پیا۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ثم مزیت ہنیہتن وتست بعد تھوڑا جتنا میں آگے ٹرداں فَإِذَا أَنَا بِنِسَائٍ میں پہنچ گیا کچھ عورتاں دے کول تَعَلَّقْنَا بِصَدْیِہِنَّ اپنی چھاتیاں دے ذریعے لٹکی ہوئیاں کھلوتیاں عورتاں جہنم دے اندر لٹکی ہوئیاں اپنیاں چھاتیاں دے نال فَسَمِعْتُهُنَّ يَزْجِجْنَ إِلَى اللَّهِ میں انہاں نوں بھی سنا اللہ دے گوں فریاداں پیاں کرنیاں۔ میں جبرائیل علیہ السلام کو پوچھا یا جبریل من ہؤلاء النساء، اے جبرائیل اے عورتاں کون ہیں؟ حضرت جبرائیل علیہ السلام نے فرمایا ہؤلاء الزنات من امتک، اے اللہ دے نبی تہاڈی امت دے وچوں او عورتاں جڑیاں زنا کرنیاں، زانیہ تے بد کردار عورتاں، بدکار عورتاں، اے انہاں دی سزا ہے۔ جہنم دے اندر انہاں نوں الٹا لٹکایا گیا ہے اور جہنم دی بھا انہاں نوں لائی ویندی پئی ہے۔ آپ علیہ السلام نے فرمایا ثم مزیت ہنیہتن و تھوڑا جتنا میں آگے تے ٹرداں فَإِذَا أَنَا بِأَقْوَامٍ کچھ لوگاں دے کول میں پہنچ وینا بطونہم امثال البیوت انہاں دے پیٹ اتنے وڈے ہیں جنہیں کوٹھے ہونے، کوٹھاں جتنے وڈے پیٹ، ڈھڈاں انہاں دیاں بڑیاں وڈیاں کوٹھاں جتنیاں، اور ایک حدیث دے اندر آندا ہے فیہ الحیات انہاں ڈھڈاں دے اندر سپ بھرے ہوئے ہیں، ترا من خارج بطونہم باہروں بھی وہ سپ نظر پیاں دے ہیں۔ نبی علیہ السلام نے فرمایا بطونہم امثال البیوت او پیٹاں دے وچ سپ بھرے ہوئے تے باہروں سپ پہ نظر آندے ہیں، او وڈیاں ڈھڈاں والے موٹیاں ڈھڈاں والے کوٹھے جتنے پیٹ انہاں دے کلما نہز احدہم خرا انہاں دے وچوں جیڑا بندہ بھی اٹھیون دی کوشش کریندا ہے تلے ڈھاپ ہوندا ہے، اپنا پیٹ اس دے کولوں نہیں سنبھالا ویندا پیا، اتنا وڈا پیٹ اس دے نال اٹھی نہیں پیا سکدا، اپنی جھاں تو ہل نہیں پہ سکدے۔ فیقولو اور اللہ دے گوں عاجزیاں کریں یا پکار پہ کریں اللہم لا تقم الساعہ، اے اللہ قیامت نہ پیا قائم کریں، اے اللہ قیامت قائم نہ پیا کریں، کیوں جو پتہ لگا کھلوتا ہے ہن تے اے عذاب تے قیامت آ گئی تو اس تو بعد تب جہنم دے عذاب ہور ود وننے۔ نبی علیہ السلام نے فرمایا وَهُمْ عَلَى سَابِلَةِ آلِ فرعون اور او لوگ فرعونیاں دی گزرگاہ تے پیومنن، فرعونی جیرے جہنم دے اندر ان جہنم دی سزا بھگتے نے ہوئے، فرعونی جیرے راستے تو لنگ دین اے لوگ اسے راستے دے اتے پین فتجی السابلتو اتنے تک اس راستے تو لنگھنا لے لنگ دے پین، فرعونیاں نو بھی عذاب تھیندا ودا ہے، فرعونی بھی اللہ دی طرفوں عذاب کھاندے کھاندے اسے راستے تو لنگ دے پین فتاتاہم اور او جیرے لوگ کوٹھے جتنے پیٹ چاہ کے پین انہاں نو چت سٹینن، انہاں نو چتھیں دیوں آگو تے لنگ وینن، یہ حالت پہ انہاں دے نال پیش آندیے۔ فَسَمِعْتُهُمْ يَزِجُّونَ إِلَى اللَّهِ انہاں نو بھی میں سنا اللہ دے گوں فریاداں پہ کرنیاں۔ میں پوچھا یا جبریل من ہؤلاء، اے جبریل اے بندے کون ہیں؟ جبرائیل علیہ السلام نے فرمایا ہؤلاء من امتک الذین یاکلون الربا، اے پیغمبر اے تواڈی امت دے او لوگ ہیں جڑے سود کھاندے ہوندے ہیں، جڑے سود کھاون والے ہیں، اے اوہ لوگ ہیں تے انہاں دا یہ حال ہے جو جنہیں جن کہنو چمبڑ وینن تے ہوش حواس ختم تھی وینن، ان یار انہاں لوگاں دے نال حالت پہ پیش آندی ہے اپنی جگہ تو کھلو بھی نہیں پہ سکدے۔
ثم مزید ہنیہتن، نبی علیہ السلام نے فرمایا وقت تھوڑا جتنا اگو تے میں ٹرداں، فَإِذَا أَنَا بِأَقْوَامٍ، میں کچھ لوگاں دے کول پہنچداں، يُقْطَعُ مِن جُنُوبِهِمُ اللَّحْمُ، انہاں دے پاساں دے نالوں انہاں دا گوشت کپا ویندا پیا تے انہاں دا گوشت کپ کے فَيُلْقَمُونَهُ، انہاں نو اپنا گوشت کھلوایا ویندا پیا، اور فَيُقَالُ لَهُ، انہاں نو آکھا ویندا ہے کُل کما كُنْتَ تَأْكُلُ مِن لَحْمِ أَخِيكَ، جن یہ دنیا دے اندر اپنے بھرا دا گوشت کھانا، ہاں کھا ہونا اپنا گوشت، اپنے پاسے نالو گوشت کپ کپ کے انہاں دے منہ دے وچ دتا ویندا ہے تے کھلوایا ویندا پیا۔ میں پوچھا اے جبرائیل من ہاؤلا، اے کون لوگ ان، اے کیرے گناہ دی سزا پئی ملدی ہے؟ جبرائیل علیہ السلام نے فرمایا ہاؤلاء الحمازون من امتک اللمازون، اے پاک پیغمبر تواری امت دے او لوگ جیرے فتنہ فساد کریں دیاں، چغلیاں کریں دیاں لوکاں دے کیڑے کڑھیں دیاں، لوکاں دے عیب چنے دیاں، اور پرو پہ گنڈے کریں دیاں لوکاں دے خلاف، چغلیاں کرنا لے لوکاں دے عیب تے کیڑے کڑھنا لے لوکاں دے خلاف پرو پہ گنڈے کرنا لے، انہاں دا اے انجام ہے جو اپنے گوشت کپ کپ کے انہوں کھلوائے ویندے راسن قیامت تک۔ تو اے مختلف عذاباں دے چند بیان ہوئے انشاءاللہ، باقی جیرے کچھ احوال آئندہ جمعہ تے بیان ہو سن، تو اے جیرے حالات بیان ہوئے کیوں کہ سارے واسطے سبق ہے کہ اے عذاب ملنے انہاں تو اساں بچنا کینے کہ انہاں نافرمانیاں تو بچساں، انہاں گناہاں تو بچساں، تو انہاں سزاواں تو بھی بچ وساں۔ جو کوئی سنا اللہ پاک عمل دی توفیق عطا فرماوے۔